الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: خلقكم من نفس واحدة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق محبت جلال و آواز بلند درود سلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا صاحب الجود والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. اللہ جل شانہ وعما نواله وعظم برهانه وعظم شانه بحمد الصلاة. امام الانبیاء حبیب کبریاء صدر دراہی رب کائنات تا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر غم گسار جہاں سیدی سروراں حامی بے کساں احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگہنوں ہر غلطی خطا تو محفوظ فرمائے. نفس و شیطان کی شرطوں دائمی پناہ عطا فرمائے. ارباب فکر دانش نہایت ہی ذوقار سامعین محتشم، آج دی اے بابرکت روحانی محفل شادی خانہ آبادی جیسے پرمسرت موقع دے اتے انعقاد پذیر دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ذکر حبیب لبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم صدقہ اس شادی نو حقیقتاً خانہ آبادی بنائے. عزیزان گرامی، ایسے موقعوں دے اتے ایسی محافل کا انعقاد کرنا انتہا درجے دی باعث برکت بھی اور سعادت بھی، کیونکہ ایسے موقع دیتے ماحول جو بنے ہوگا
کس تو ڈھکیا چھپیا نہیں ہلڑ بازی بے حیائی دا گرم بازار ہوندا ہے سارے معاشرے دی جنگ لے کے بے حیائی نو کنڈ کر کے مصطفیٰ دے ذکر دی محفل دا انعقاد کرنا اے بہت بڑی سعادت دی گل ہے اور جس نو اے نصیب ہو جائے وہ بندہ خوش نصیب ہوتا ہے اور میرا اے ذاتی تجربہ ہے جس شادی دی ابتدا مصطفیٰ دے ذکر نال کیتی جائے میں دنیا وچ او گھر کدی اجڑدا نہیں ویکھیا اور بحمدہ تعالی میں کم از کم کوئی 14ویں محفل شادی دے موقع تے جس دے اتے بیان کرنے دی سعادت حاصل کر رہے ہیں کافی دوست اس پاسے آ رہے ہیں دعا کرو اللہ مصطفیٰ دی ساری امت نو شعور عطا فرمائے ایسے موقع دیتے ایک تاں اس محفل دی ویسے برکت ہے دوسرا پھر میاں بیوی دے حقوق دا بیان ہو جاندہ ہے تاکہ پھر سانو پتہ لگ جاوے کہ اساں گھر دے اندر ازدواجی زندگی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 10 قانون دے مطابق کیویں گزارنی اور جدوں گھر دے اندر زندگی نبی دی شریعت دے مطابق گزاری جائے بیوی خامن دے حقوق ادا کرے خامن بیوی دے حق جو شریعت رکھیں او ادا کرے دو میں نبی دی شریعت دے دائرے وچ چلن گے او گھر دنیا وچ جنت دا گہوارہ بن جاتا ہے عزیزان گرامی اساں اس ماحول نو آج ویکھ رہے ہیں آج کل تے حالات ہوندے شادی ہوئے تے آدھے نچے منڈے دی ماں تے مہندی تاں سجدی اگے سندے ساں کنجریاں دا کم سی نچنا ہون منڈیاں دی ماما شروع ہوئی اور میرا ایک بیلی گل بڑی چنگی کردہ ہے آدھا مولوی صاحبہ ساڈا جدو وقت سی نا اساں نچن والیاں باہروں لے اوندے ساں گھر دے وچ کام کرن والیاں گھر دی اوندیاں سن ہن کہ کام کرن والیاں باہروں اوندیاں تے نچن والیاں یہ حقیقت ہے اگر کسی کو ناراضگی ہو تو وہ میرے اوپر ناراض نہ ہو معاشرے کو اور اپنے آپ کو بدلنے کی کوشش کرے آسمانہ تے اڈن والے سانج زمین تے ٹرن جوگے بھی نہیں رہے پیر وارث شاہ کہے جدوں تے 13ویں صدی دا دور پھر سی اٹھ جاسی زمانے تو مہر میاں دیاں ماپیاں تو منہ وار منگ سن رنا بندیاں نو جاسن ویر میاں ونڈی رن دا پوتر دلیرو سی گلاں پرے چکر سی دیر میاں وارث شاہ میاں او دور سی گدڑاں دا نیویں پا کے لنگ سن شیر میاں اور ایمان نالا تے غیرت اللہ بندہ ویسے نیویں پا جاندہ ہے تو سانو اس بے راہ روی نے کس مقام تے لیا کے کھڑا کر دیتا ساڑی تنزلی اور ذلت دی وڈی وجہ ہی ہوئے ایسا مصطفیٰ دے دین اور شریعت تو دور ہو گیا آج بھی اگر مسلمان اپنی سیرت نو نبی دی شریعت دے مطابق ڈال لبے قسم وحدہ لا شریک دی دنیا میں بھی کامیابی ہے آخرت میں بھی کامیابی ہے تو عزیزان گرامی ایک تا ایسی محافل دا انعقاد دا ایک فائدہ ہو جاندہ ہے کہ بندہ اپنے حقوق نو سمجھدا ہے کہ میں کیویں ادا کرنے دوسرا برکت رحمت اور امام قسطلانی رحمت اللہ علیہ نے مواہب اللدنیہ چ لکھیا ہے کہ جتھے نبی دا میلاد ہوئے آون والے سال تک
پورا سال اتھے اللہ دی رحمت برسدی رہندی تو عزیزان گرامی اللہ رب العالمین نے دنیا نو آباد کرنا سی او دی حکمت دا تقاضا سی مالک نے اس آبادی دا ذریعہ نکاح رکھے نکاح عام طور چاسا سمجھنے ہیں سارے واسطے سنت ہے یہ سارے واسطے سنت نہیں کئیاں واسطے فرض ہے کئیاں واسطے واجب ہے کئیاں واسطے سنت ہے تے کئیاں واسطے ٹھڈو حرام ہے توجہ ہے جی آپ تو سارے واسطے آنے نا سنت ہے یہ سارے واسطے سنت نہیں جس بندے کول طاقت ہوئے نکاح کرن دی اور وہ نہ کرے نکاح نہ کرن دی وجہ تو وہ برائی دے اندر مبتلا ہون دا انہوں خطرہ ہوئے تو ایسے بندے واسطے نکاح کرنا فرض بن جاتا ہے اگر وہ نہ کر سی تو گناہگار ہو سی بندے کو طاقت بھی ہے لیکن نکاح نہیں کردا اور وہ برائی وچ بھی مبتلا نہیں ہوندا اپنے آپ نو محفوظ رکھدا ہے ایسے بندے واسطے سنت ہے توجہ ہے جیڑا بیوی دے حقوق ادا نہیں کر سکدا حقوق زوجیت ادا نہیں کر سکدا تے نکاح کردا ہے ایسے بندے واسطے نکاح کرنا حرام ہے یہ ہر بندے واسطے سنت نہیں کئیاں واسطے فرض ہے کئیاں واسطے سنت ہے کئیاں واسطے حرام ہے ہر چیز نو دے درجے دے مطابق رکھنا چاہیے اللہ رب العالمین نے اس دنیا دی ابتدا جس حسین جوڑے تو فرمائی او دا نام ہے بابا آدم تے مائی حوا توجہ ہے اصل ساڈے سنیاں نو ایک بیماری ہے بھی مولوی نو میک ادوں دیونا جدو ادھی قوم ستی ہوندی اچھا بولا ہیکاں سن کے اساں اپنے عقیدے دی او بربادی کر لئی ساڈے پڑھن والےاں نو نہیں پتہ ہوندا بھی اے جو پڑھدا پیا کہ اے شریعت دے مطابق بھی ہے کہ نہیں اساں صرف آواز اتے سر سبحان اللہ آکھی رکھنا ہے مینوں ایک آدھا ہے کہ مولوی او سجنا چاہیدا جدی آواز چنگی ہے میں کہا جی آواز ہی سننی ہے تے مڑ اللہ دیتا لونے والا سن لیا کر وہ دی آواز تھوڑی چنگی اور سنیا آواز ہمارا معیار نہیں ہے جدو قوم دا معیار اللہ دا قرآن سی تے مصطفیٰ دا فرمان سی وہ تو ممبر تے بان آلے تے آمن آلے کوئی احمد رضا ہوندا سی کوئی میر علی شاہ ہوندا سی قوم وچ بھی پھر ہدایت سی عمل سی تے رہنمائی سی جدو ساڈا معیار ہی بن گیا علم نہیں ساڈے ممبر تے آمن واسطے علم دی لوڑ ہی کوئی نہیں بالکل میں واضح 80% تواڈے خطیب جنہ کتاب دا نام ہی جنہاں نو سیدھا نہیں پڑھنا آمدا کان تے ہاتھ رکھ کے سور چنگی لا لیندے کوئی ڈوگر ہے کوئی قریشی ہے کوئی فلانا ہے تو قوم آدھی سبحان اللہ میں اگلے دن بھی آکھیا میں کہ سجنوں ساڈی قوم دا شعور ہے کہ ایک مولوی تقریر کر دیں اوزا کہ یوسف نو براواں خوہ سٹیا تے وچوں آواز آئی گڑوم تے آدن سبحان اللہ یہ ہماری تنزلی کا شکار ہے علامہ اقبال رحمت اللہ علیہ فرما گیا 80 سال پہلے واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی اکھے جڑے قوم نے واعظ تے تقریراں کرن والے انہاں دے مضبوط خیال نہیں مجمع چ کوئی بعد مذہب آوے او 100 روپیہ دے مولوی پوری گیٹی اودے ہی پھیر دیندا اور یہ چیزاں سا ویکھیاں نہ کنا واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی جڑے واعظ دا 100 روپیہ ایمان بدل دے وہ تو
سلام لینے کے قابل نہیں، تم اسے ممبر پر بٹھا دیتے ہو۔ واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی، برق طبعی نہ رہی، شعلہ مقالی نہ رہی، رہ گئی رسم آزاں، روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی نہ رہی۔ اقبال آکھیا سی مسجدیں مرثیہ خاں ہیں، آکھے میں مسیتاں دی دیوار نو کان لایا تے روندیاں سن پئیاں۔ میں پوچھیا وا کیوں روندیاں؟ انہاں کہ مسجدیں مرثیہ خاں ہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ آکھے مسیتاں دیاں پیاں سن وا اقبال نمازی تے ہیں پر بلال رنگے نہیں۔ اچھا بولو سبحان اللہ۔ جدوں دا حکومت نو پتہ لگا نا بھی اقبال تا نیرا مولوی، انہاں چھٹی بند کر دیتی۔ او اگے انہاں صرف ویکھیا ہی داڑھی کوئی نہیں تے او بول گیا بھی ساڈے رنگا ہے، او جدوں اندروں پھرولیا تو سارا مولوی نکلیا ہے۔ انہاں کہ او یہ تے ساڈے کھتے پہ گیا، انہاں چھٹی چ بند کی۔ اقبال کی فکر جو ہے نا وہ مکمل مصطفیٰ کا دین ہے، اور میں الحمدللہ اقبال نو بڑا پڑھیا ہے۔ اقبال دا ایک ایک شعر یا مصطفیٰ دا قرآن یا نبی دا فرمان۔ عزیزان گرامی، باب آدم تے مائی حوا تو اللہ نے اس دنیا دی ابتدا کی تھی جدو سیدنا آدم علیہ السلام بن گیا۔ ہن میری تقریر شروع ہوئی، موضوع تے جدو باب آدم دا وجود اقدس بن گیا، باب آدم وچ روح آئی، آپ آسے پاسے ویکھیا حوراں وی نوری، غلمان جنت وی نوری، ردوان جنت وی نوری، فرشتے وی نوری۔ عرض کیتی یا اللہ کو میرے رنگا پیدا کر، کو میری جنس دا پیدا کر، جڑا میرے کول بیٹھے دکھ سنے وی دکھ سناوے وی۔ اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام دی کھبی پسلی وچوں مائی حوا نو پیدا کر دیا۔ ایتھے بعض لوکاں دی طبیعت خراب ہو جاندی، او دن حوا پیدا نہیں ہوئی بلکہ جنت چ حور منگائی گئی، او دے نال بابے دا نکاح ہویا ہے۔ تے ساری جڑی دنیا ہے حور دی اولاد وچوں ہے، حور دے جسم وچوں ہے۔ جے تہاڈی اجازت ہوے تے میں ایتھے 3 جواب عرض کر سکتا، کیونکہ میرا الحمدللہ میری تقریر باویں معاشرے تے ہوئے تے باویں جیڑے مرضی موضوع تے عقیدہ میں لازمی بیان کرنا ہوں۔ پہلا جواب اللہ دے قرآن وچوں، خلقکم من نفس واحدہ، سورۃ النساء۔ اللہ فرماندا ہے میں انساناں نو پیدا کیتا ایک جان وچوں، جے من لو بابے آدم وچوں حوا تے وجود ایک بندا ہے، بابے آدم وچوں حوا تے اگوں سارا جہان۔ پھر قرآن دے لفظ ٹھیک ہے، تے جے بابے آدم وچوں حوا نہ منو، حور نہ منو، مڑ وجود 2 ہو گئے، آدم دا الگ حور دا الگ۔ مڑ قرآن دے لفظاں تے اعتراض آندا ہے، لہذا ہیکاں لاون والے ذاکران دی تحقیق غلط ہو سکتی ہے، میرے رب دے قرآن دا ایک لفظ بھی غلط نہیں۔ توجہ ہے؟ انہاں نو کہ پتہ جڑے کان تے ہاتھ رکھ کے آکھن آواز آئی، انہاں نو کہ پتہ قرآن کیا ہے۔ قرآن دے لفظاں تے اعتراض آندا ہے، کیوں وجود مڑ 2 بن دین، لہذا بابے آدم وچوں حوا منو تے مڑ قرآن دے الفاظ ٹھیک بن دین۔ اساں کسے ذاکر دی نہیں مرنی، اللہ دے قرآن دی مرنی ہے۔ دوسرا جواب ہے، اج بھی مرد دے کھبے پاسے دی ایک پسلی گھٹ ہے۔ ڈاکٹراں نو پوچھو، سائنسداناں نو، کیوں اللہ اے دے وچوں حوا پیدا کیتی، رب قیامت تک نشان باقی رکھ چھڑے۔ تریا جواب ہے، انہاں نو بھلکھا لگا ودا ہے بھی حوراں بچے دیندیاں۔ جنت وچ ایک مومن نو ملنی ہے 70 حور، کنیاں؟ جے 70 بچے دیون تے آ گئی تے مومن دی منجی تے باہر نکل جائے۔ بچہ بولو سبحان اللہ۔ اے حوراں بچے
نہیں دیندیاں جدو بابے آدم وچو حوا پیدا ہوئی اور مرد دی عورت والکشش عورت دی مرد والکشش تائیں کہ اے ایک دوے دے جسم دا جز ہے جدو بابا آدم مائی حوا نو ویکھیا تے دل دا میلان مائی وال ہویا رب فرمایا آدم اجے ٹھہر جا پہلے تیرا نکاح پڑھا لئیے توجہ ہے نکاح پڑھا لئیے نکاح پڑھایا جبرائیل پھر بابا قریب جاون لگا فرمایا آدم اجے رک جا پہلے حق مہر ادا کر حق مہر دینا اے واجب ہے بیوی اپنی مرضی نال تے معاف کر دے وے خاوند نو وہ کر سکدی او دا حق ہے کوئی ہور معاف نہیں کروا سکتا توجہ ہے میں انہیں گل تاں کیتی بھی چونکہ آج کل ساڈا مڑ کم جو ہی ہوئے اسا جدو نکاح پڑھائیے تے مڑ کئی وچ ڈھیر تیز ہوندے او میں ایک نو آ کے حق مہر دے ہو تو مینوں آ کے پیا کہ آ لئی جاؤ ہاتھ لوا کے لئی جاؤ ہاتھ لوا کے میں کہا بابا بڑا تیز ہے یار تو حق مہر دینا واجب ہے حضرت آدم عرض کیتی یا اللہ کوئی جنت وچ سونا چاندی عطا کر کوئی زیور کپڑے عطا کر جڑے میں مائی نو حق مہر وچ دے لواں فرمایا آدم سونا اور چاندی تے حق مہر وچ دے وے او جے تے چند بچے ہون تیری صلب وچ انبیاء موجود ہیں تیری صلب وچ اولیاء موجود ہیں تیری صلب وچ اتقیاء موجود ہیں تیری صلب وچ مفکر محدث تے مؤرخ موجود ہیں عرض کیتی مولا میں کی دیواں فرمایا تو دے کو جنا تو 20 واری میرے محمد تے درود پڑھ دے تیرا حق مہر ہو گیا میرے محبوب دے درود وچ ہو گیا کنی واری درود پڑھیا بابے اچھا بولو اچھا ہن ایتھے گل کرن لگا مولوی اشرف علی تھانوی دیوبندی نشر الطیب وچ لکھیا ہے کہ 4 واری پڑھیا ہے میں کہ بھاویں 4 واری پڑھیا تے درود ہی ہے او تعداد گھٹائی ہے پر درود تے پڑھی جائے نا بھاویں ایک واری بھی پڑھیا ہن میرا سوال ہے درود ابراہیمی حضرت ابراہیم تو بعد وچ جڑا بابے پڑھیا سی او کیڑا سی اچھا بول او دساں کیڑا سی وہ سی جڑا سنی اذان تو پہلے پڑھتا ہے اونج میرے کول حوالے سارے ہوندے میں کچی گل کدی کیتی نہیں میرے بیگ وچ کتاب ہے اشرف علی تھانوی دیوبندی دی بوادر النوادر او دے وچ لکھیا اونوں کسے پوچھیا بھی نبی دا نام چومن نال ثواب ہے اس نے کہا کہ ثواب تا کوئی نہیں پر ایک گل ہے اکھاں انیاں نہ اس اچھا بولو اکھیں انیاں نہ اس میں کہ ثواب تے تواڈے مقدرہ وچ کوئی نہیں انے ہون تو تے بچو توجہ ہے تو عزیزان گرامی بابے آدم او درود حق مہر وچ پڑھیا او پیو حق مہر وچ پڑھیا پتر مسجد وچ نہ پڑھن دے اچھا بول حلالی پوتر پیواں دے پیچھے چل دے اچھا بول بابے تے حق مہر وچ پڑھیا ہے پتر مسجد وچ نہ پڑھن دے مڑبے دی سنت نہیں ہو پیا چلدا میں لگدا جڑا او دے مقابلے چ آیا سی نا ابلیس وہ دی سنت طریقے تے پیا چلنا ہے ہن نکاح ہو گیا زمین تے آئے وہ ایک بار لمبا چوڑا واقعہ 450 سال دی جدائی پھر ملاپ ہونا پھر اللہ تعالیٰ نے اتھو آپ دی نسل نو بڑھایا تو عزیزان گرامی اے مرد اور عورت انہاں دوواں نو رلا کے اللہ نے اس زمین نو آباد فرمایا ہے ہن مرد نے کیتا ہے نکاح کر کے لین دا بی بی نو اپنے نکاح وچ ہن اے جیڑی ساڈے نکاح وچ اوندی اے دا خرچہ کے دے اوتے فرض ہے
بولو کنا فرض ہے ہن کئی پرنیجے بیٹھے کئی پرنیندے پین کئی ہجے دل چ شوق لئی بیٹھے پرنیونا تے اے ایسی سنت اندے تو علاوہ کھلوندا ہی نہیں باقی ساری سنتاں بول جاندیاں پر اے سنت لازمی اونچا بول اے سنت کیونکہ اے دے وچ ساڈا جو فائدہ ہے میں کیا داڑھی رکھ لا کہ ماما دا رشتہ کوئی نہیں دیونا میں کیا او نبی دی سنت کائی نہ اجے وجہ سجنوں تسا تھوڑا جا ساتھ دیو اج تک گڈی ٹیشنوں ٹردی پئی انشاءاللہ میں ایسا کھلسا یاد کر سو اے جدی تقریر تو خواباں چ نہیں سنی ہونی تو عزیزان گرامی ہن نبی دی ہر سنت نو کنڈ کرنا جے سنت چ اپنا فائدہ ہونا بھج کے اپنانی مڑ اسلام پورا تیرے اندر داخل نہیں ہویا جتھے تیرا دل منیا ہے اونوں منے میں ایک نو پوچھیا میں کہ یار کتا کھا لا میرے تو گل پہ گیا اس کہا مولوی تینوں شرم نہیں ہوندی میں کہا کیوں اس کہا حرام ہے میں کہا کیتا ہے کہ شریعت نبی دی حرام کیتا ہے میں کہا اچھا جی کتا شریعت نبی دی حرام کرے تے کھاندا نہیں ہوں تو سود میں کیتا ہے اچھا بولو سود میں حرام کیتا ہے رشوت میں حرام کیتی زنا میں حرام کیتا ہے کسی دی ماں بہن بیٹی نو بری نظر نہ دیکھنا وہ بھی شریعت حرام کیتا ہے جی میں کتا شریعت حرام ہے زنا بھی نبی دی شریعت حرام ہے سود بھی نبی دی شریعت حرام ہے جھوٹ بولنا بھی حضور دی شریعت حرام ہے تے جیڑا مومن ہوندا ہے نا او جیڑا دل منے اونوں لے لیا تے باقی چھڑ دیتا یہ منافق کا کام ہے مومن کا نہیں مومن وہ ہوتا ہے ادخلوا فی السلم کافہ جو اسلام میں مکمل طور پر داخل ہوتا ہے جتھے شریعت آکھے اوتھے آکھ پٹیندا ہے جتھے آکھے شریعت نوٹ لا اوتھے نوٹ لیندا ہے عزیزان گرامی ہن بیوی دا خرچہ مرد تے فرض ہے تے کنا فرض ہے جیڑا ساڈا کیتا فرض ہے او تے ہے کہ ایک ٹی وی لے دینے ویکھو نا جی مڑ گارج کلی ہوئے تو کام تے وگ جاونا مڑ دل نہیں لاونا اس اے ساڈا فرض ہے عید والے دن پارک بھی لے جانے اے ساڈا کیتا فرض ہے لیکن جو نبی دی شریعت فرض کیتا میں وہ دسنا لگا ہن اے اللہ تعالیٰ نے سورۃ النساء 5واں سپارہ مالک نے مرداں دے عورتاں دے کچھ حقوق ادھ وچ بیان فرمائے اچھا بولو اللہ دا قرآن پڑھیے سبحان ارشاد ربانی فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعدهم علی بعد وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله والتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا اللہ رب العالمین فرماندہ الرجال قوامون علی النساء میں مردان و عورتاں تے حاکم بنایا ہے اجا بولو اور مردو تواڈی گل پیا کرنا رب فرماندہ ہے میں مردان و عورتاں تے عورت نو حاکم رب نہیں بنایا قرآن لئی بیٹھا ریاست مدینہ دے دعوے کرن والے تے کلمہ بھی سیدھا نہیں آوندا اذان بھی پٹھی پڑھ دینی جلسیاں وچ
جلسے دا نام رکھنا امر بالمعروف، ہونا وچ کی میوزک تے رنڈیاں نچنا۔ میں کہو کیڑا امر بالمعروف پیا کرنا تو تینوں تے پتہ ہی نہیں امر بالمعروف کینوں آکھدے نے۔ رب کائنات فرماندا ہے الرجال قوامون علی النساء، میں مردانوں عورتاں تے حاکم بنایا ہے۔ اللہ فرماندا ہے ایک فضیلت میں انہوں اپنے فضل نہ دیتی ہے، او کیڑی فضل نہ دیتی ہے؟ جسمانی طاقت دے لحاظ نال، جسمانی طاقت اور دلیری دے لحاظ نال مرد عورت فوقیت رکھ داوے۔ بما فضل اللہ، اے میرا فضل ہے، بناون وچ میں انہوں اللہ بنائے۔ اے ایک فضیلت ہے طاقت جسمانی بناوٹ اور دلیری دی لحاظ نال جڑی انہوں عورت تے حاصل ہے۔ تو دووی رب فرماندا ہے انہاں آپ لئی، وہ کیڑی؟ فرمایا اے اپنا مال عورتاں تے خرچ کر دے۔ کیوں؟ شریعت نے خرچہ بیوی تے نہیں رکھیا، مرد تے رکھیا۔ 3 قسم دا خرچہ فرض ہے، جڑا بندہ اے ادا نہ کر سکتا ہو او دے واسطے نکاح حرام ہے۔ پہلا، رہن دا مکان، اچھا بول، سر لکامن دی جگہ، 2 وقت دا کھانا، جویں دا آپ کھاوے اوویں دا، 2 سوٹ گرمیاں دے تے 2 ڈھلے پہ گئے۔ ہن کئی بیبیاں سندیاں پیاں دمی میرے خلاف جلوس نہ کڈی ودی ہون تواڈے چمت ہوے تے بھاویں دا لے دیویں آکھن مولوی چنگا آیا اسا تا 2 ایک اٹھانیاں چ لے لینیاں تے نواں کام دسی جاندا بندہ بھاویں دا لے دیویں پر میں او دسنا پیا جڑا شریعت رکھیا 2 سردیاں دے تے 2 گرمیاں دے۔ اے 3 خرچے مرد اتے فرض ہیں، اگر اے نہیں دے سکدا تے نکاح کرنا جائز کیوں؟ جیڑی لیاونی انہوں بھکھا مارنا ہے۔ توجہ ہے جی؟ ہن اگلی گل کرن لگا دل تے ہاتھ رکھیا جی، ہاں 2 میں رکھ لے۔ عورت اتے مرد دے کپڑے دھونے یہ فرض نہیں۔ میں چیچا وطنی جاتی دے اتے تقریر پہ کرا تے ایک گل کیتی تے بندیاں نوں تو گھوٹو آ گیا، اے نواں رولا مولوی پائے ہوئی۔ او میں مڑ تے نال ہی دسیا میں کہ اندر بیبیاں وی سندیاں پیاں تے کاوڑ انہوں ہوے آپ دی تے دمی جناب گھر والا وڑے تے او آکھے آؤ صرف تے آؤ سوٹا تے آؤ کھوڈا چا لو دے۔ راتی مولوی آ گیا ساڈے اتے فرض کوئی نہیں تے چل کھاڈے چو نہ ذرا تیرا پتہ لگے۔ میں کہ ہن اگلی گل اے بھی سن لو، جویں عورت اتے مرد دے کپڑے دھونے فرض نہیں، اگر وہ دھوندی ہے تے مرد تے احسان پہ کر دیئے۔ عورت بیمار ہوئے دوائی لے کے دینی مرد تے فرض نہیں، اگر یہ لے دینا ہے تے احسان پہ کرتا ہے تے احسان دا بدلہ احسان ہے۔ توجہ ہے؟ احسان دا بدلہ احسان ہے۔ تے میں کہا بی بی صاحبہ جی تو آ کہنا بھی آؤ کھاڑ آئی تو دمی تو بھی پٹی بان کے سر نو پہیے تے مار میں بھی نہیں لا دوں گا، میرے اتنے کڑی فرض ہے۔ توجہ ہے؟ اس واسطے شریعت پوری رکھنی چاہیے۔ عزیزان گرامی اللہ رب العالمین فرماندہ بما فضل اللہ، ایک فضیلت انہوں میں اپنے فضل نال دیتی جسمانی طاقت قوت دلیری دے لحاظ نال میں مرد نو عورت تو بنایا آلاوے، دوسری نا آپ لئیے وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، اے اپنا مال خرچ کر دینے اپنی عورتوں دے۔ تاں کر کے میرے پاک نبی نے جدو مولا علی دا نکاح حضرت سیدہ خاتون جنت نل فرمایا میرے نبی ونڈ کر دیتی، فرمایا علی گھر دے کام میری بیٹی کرے گی، باہر دے کام تو کرے گا۔ گھر دے کام
بیٹی کرسی باہر دے تسا خود کرو، یہ محبوب نے ونڈ کر چھڑی۔ عزیزان گرامی، اللہ رب العالمین پھر عورتاں دے بارے فرماندا ہے فالصالحات، نیک عورتاں، فالصالحات قانتات حافظات للغیب، نیک عورتاں اطاعت کرن والیاں، اپنی عزت دی حفاظت کرن والیاں مرد دی غیر موجودگی وچ، توجہ ہے، مرد دی غیر موجودگی وچ اپنی عزت دی حفاظت کرن والیاں بما حافظ اللہ، انج حفاظت کر دیاں جی میں اللہ حکم دیتا ہے۔ ہن اے بیبیاں او ویکھو، ایک بی بی حضور دی بارگاہ وچ آئی، آ کے کہن لگی یا رسول اللہ، اے اللہ تعالیٰ جدوں گل کردا ہے مرداں دی کردا ہے، ساڈا تے نا ہی نہیں لیندا۔ بی بی جھگڑن لگ گئی حضور نال، او ہجے جھگڑا پہ کر دی، اللہ قرآن دی آیتاں اتار چھڑی، سورۃ احزاب دیاں، رب نے 10 صفتاں عورتاں دیاں بیان کیتیاں، 10 مرداں دیاں بیان کیتیاں۔ ہن اطاعت کیویں کر دیاں مرد دی؟ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ایک صحابی جہاد تے ٹر گیا، بیوی نو اجازت دے گیا، اجازت نہیں سی دے گیا گھروں نکلن دی، کافی دن گزر گئے، حضور دا صحابی واپس کوئی نہ آیا۔ ایک دن اس بی بی نے کسی عورت دے ہاتھ پیغام بھیجیا، امام الانبیاء والحضور، میرا خاوند جہاد دے گیا ہے، میں نو اجازت نہیں دے گیا گھروں نکلن دی، اگر تسا حکم دیو میں اپنے والدین دی زیارت کرن واسطے جا سکتا یا نہیں۔ میرے نبی نے روکیا نہیں، لیکن فرمایا بیٹی اگر خامن تو اجازت لے لوے تیرے واسطے بہتر ہی۔ جب حضور نے فرمایا تیرے واسطے بہتر ہی، بی بی نہ آئی، تھوڑے دن گزرے، باپ بیمار ہو گیا، خامن جے واپس نہیں آیا، اس بی بی نے پھر پیغام بھیجا یا رسول اللہ اج تک خامن واپس نہیں آیا، باپ بیمار ہو گیا ہے، اور اعتماد داری کرن واسطے جا سکنی ہے یا نہیں؟ میرے نبی فرمایا اگر خامن تو اجازت لے لوے تیرے واسطے بہتر ہے۔ بی بی نہ آئی، باپ فوت ہو گیا، خامن حج تک واپس نہیں آیا، بیٹی نے پھر پیغام بھیجیا یا رسول اللہ باپ دنیا تو ٹر گیا، خامن حج تک گھر واپس نہیں آیا، اگر اجازت دیو باپ دے چہرے دا آخری دیدار کرن جا سکنی ہے یا نہیں؟ میرے نبی فرمایا اگر خامن تو اجازت لے لوے بہتر ہی۔ مقدی گل مقامہ، بی بی نہ آئی، او دے باپ دا جنازہ امام الانبیاء نے پڑھایا۔ جب میرے نبی جنازہ پڑھایا، جنازے تے کھلو کے حضور نے فرمایا میرے صحابہ اس بندے دی بیٹی دے عمل دی برکت نال اللہ انہوں بغیر حساب و جنت عطا کر چھٹی ہے۔ جنت جنت کیتا انہیں کی سی؟ خاوند دا حکم منیا تے او دی اجازت تو بغیر باپ دے چہرے وال بھی نہیں آئی۔ اونچا بول سنو، جدو عورت دا نکاح ہو جاوے والدین تو بھی زیادہ حق او دیتے ہو دے خاوند دا۔ اونچا بول، یہ تواڈے ساڈے واسطے گل ضروری، کیونکہ اگلے کافران جیندیاں مار دیندیاں، اساں ہن ترقی کیتی، اسا پہلے تا بہا بہا کے مار دینی ہے، تے جے پرنا بیٹھیاں تو رسا رسا کے مار دینی۔ اچھا بولو سبحان اللہ۔ عزیزان گرامی، یہ بہت بڑی جہالت ہے، بندے سمجھ دیں کہ ساڈا حقوں میں نانا۔ میرے پاک نبی نے فرمایا اگر اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا میں عورت نو حکم کردا اپنے خاوند نو کر دی۔
امام الانبیاء دا فرمان۔ عزیزان گرامی، میرے نبی دیاں 4 بیٹیاں سن۔ کنیاں؟ اچھا بولو۔ مینو ایک آکھن لگا اکھے جے 4 سن تے دنیا دی شان ایڈی کیوں نہیں بیان ہوئی، ہکو دی کیوں ہوئی؟ میں کہ 1.25 لاکھ نبی ہیں، ساریاں وچوں زیادہ شان مصطفیٰ دی بیان ہوئی ہے۔ ہن تو کی آکھیں گا بھی دوے نبی نہیں؟ اور میں حوالے دے کے جڑے منکر ہیں نا، جڑے منکر ہیں حضور دی بیٹیاں دے، انہاں دیاں کتاباں وچوں ثابت کیتا، اور ہن بھی میرے بیگ وچ انہاں کتاباں، او میں کیا پہلے اپنیاں تے پڑھ لو، تواڈے وڈے کی لکھ گئے؟ اچھا بولو۔ جادو ہو جڑا سر چڑھ بولے۔ ایسا یہ نہیں کدی آکھیا کہ حوالہ میں نے ادھر دیکھا تھا، ادھر پڑھا تھا، پھر میں آؤں گا پھر دیوں گا، نا ایسا سودا نگت ہی رکھنا ہے۔ اچھا بولو سبحان۔ ایتے سودا نگت ہی ہے۔ جادو ہو جڑا سر چڑھ بولے۔ اور سنو میرے نبی نے 4 بیٹیاں دی شادی کیتی۔ اج اساں جدو شادی کرنے ہاں، جدو بچی نو گھروں رخصت کرنے ہاں، سر تے قرآن دا سایہ کرنے مینوں کسے کتاب وچوں کڈ دیو نبی پاک نے جدو بیٹی گھروں رخصت کیتی ہوئے سر تے قرآن دا سایہ کیتا؟ نبی نے نہیں کیتا، اسی کرنے ہاں۔ نبی نہیں کیتا، اسی نبی سر تے سایہ نہیں کیتا، نبی بیٹیاں دے سینے وچ قرآن دا نور پیدا کیتا۔ اج سینے نور تو خالی ہیں، سر تے سایہ کے کرے سی؟ سر تے سایہ نہ کر، بیٹی دے سینے وچ قرآن دا نور پیدا کر۔ ان حسین دی ماں دی سیرت پڑھا، جدو بیٹی نو حسین دی ماں دی سیرت پڑھائیں گا، اگلے گھر قدم رکھ دیں، انہوں جنت دا گہوارہ بنا دیں۔ عزیزان گرامی، خاوند دا حق ہر کسے تو زیادہ۔ ہن بیٹی دے اس عمل دی برکت نال کیتی انہیں خاوند دی اطاعت، لیکن بیٹی عمل کیتا او دے برکت نال اللہ او دے باپ نو جنت عطا فرمائے۔ عزیزان گرامی، ہن ایتھے گل کرن لگا اللہ رب العالمین نے اگے چکے گھر دے اندر اگر خاوند دی بیوی جائز کماں وچ اطاعت نہ کرے، جائز کماں وچ نا فرمانی دے وچ تے کرنی نہیں نا، ادو اللہ رسول دی کرنی۔ خاوند جائز حکم دے وے تے نہ، یعنی پردہ کے کر، یا کہ انہوں میرے گھر نہ آون دے وی ٹھیک ہے، وہ مالک ہے کہہ سکتا ہے، او دے مال دی حفاظت نہیں کردی، عزت بھی نہیں کردی۔ جائز کماں وچ اگر نافرمانی کرے اگو اللہ تعالیٰ نے پھر انہوں سمجھاون دے طریقے دسے۔ اچھا بولو سبحان اللہ۔ رب العالمین فرمانا واللاتی تخافون نشوزہن فعظوہن وہجروہن فی المداجع واضربوہن۔ اگر عورت دا تانوں خوف ہوئے نا فرمانی دا، انہوں اللہ رسول دا ڈر دیو، سمجھاؤ، نبی دے فرمان سناؤ۔ پھر بھی بی بی اگر اپنی ضد تیڑی کھلوتی، میرے نبی دی شریعت آدھی بسترے وکھرے کر لو، بولنا چھڑ دیو، کچھ دن کر کے ویکھو جے پھر بھی بختاں لیڑی کھلوتی، پھر مارو۔ تے مارنا کی میں وَاضْرِبُوهُنَّ، مارو۔ میرے نبی دی شریعت آدھی ہے دوروں ہاتھ زور کے لیاؤ، اگاں ہولی کر لو۔ اچھا بولو، اے نہیں بھی جٹا ریت کڈن چاہ کے تے لات بھان سٹے۔ کئی بندے اے بھی گندیاں آتا ہے، لات نہیں بھرنی، چہرے تے بھی نہیں مارنا، ایسی جگہ تے بھی نہیں مارنا جتھے زخم ہوئے، کانڈ تے مارنا ہے، دورو ہاتھ زور کے لے آمنا اگاں
ہولی کر جے موڑ بھی اڑی کھلوتی تے موڑ شریعت آ دیے ہن دے نو طلاق تے طلاق کیویں دینی یکدم نہیں دینی طلاق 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 تے کئی نام مراد تسبیح پھیر چھڑ دے ساریاں طلاقاں دے کے تے موڑ آ جاسن استاد جی کوئی راہ ہے میں اگر راہ تے آپ بند کر آیا تو میں ہن بائی پاس کدوں کڈاں اگوں مڑ بہانے بڑے بنے سن بہانے کی بنے سن او جی میں بس غصے چاسوں تو کابڑے چ پتہ ہی نہیں لگا او تلک کے نکل گئی ترائے واری طلاق میں کہا اچھا جی اے کدی کسی ہنس کے بھی دیتی بھی آئی تو سالن چنگا پکایا جاتا ان طرح طلاق ہے نا مراد کا طلاق ہوندی کابڑے چ ایک عجیب بہانہ بنائی پھر دن میں نو اگلے دن کہا سکا جی کو راہ میں کہا تیرا نکاح کہیں پڑا ہے ایک مولوی تو میں کہا طلاق دیون تو پہلے مولوی نے پوچھ لوں پوچھ لینا سی نا میں مڑ رہا تیرا مولوی راہ بھی رکھیا تاکہ تینوں منتا نہ کرنا پونیاں ایک طلاق دے تحریرن ہوئے یا تقریرن ہوئے ایک پھر مہینہ انتظار کرو اور میں نے امید ہے انشاءاللہ ایک مہینے طبیعت درست ہو جائے اگر نہیں تو پھر دوے مہینے دوئی اور انشاءاللہ 100% یقین اللہ کوئی نہ کوئی صلح دا سبب پیدا کر دے سی پھر چارے قضا جے ویکھو نہیں تو پھر جا تیسرے مہینے تیسری دیو لے انج شریعت دے مطابق دیو تری دیون دی نوبت ہی نہیں ہوندی پہلے ہی اللہ تعالیٰ برادری چ کو بندہ اٹھ پیندا کوئی ادھر ادھر اٹھ کے تے او رستہ کڈ ہن جدوں آپ ہی پہلے بند کر لینی ہر شے تے مڑ راہ سونا لب دے مڑ پتہ ہی کر دین مڑ سنیاں کول تے فتوی لبدا نہیں مڑ جاندن دوئی برادری او مڑا دے لائے ترائے کی ترائے 100 بھی دے لا تیرا نکاح ٹوٹا ہی نہیں انہاں دے آپ دے کوئی نہیں کسے دا رہن دینا ایک عورت مگر مڑ ایمان منجایا عقیدہ تے مذہب بدلیا اور کئی بندے میں تو دکھا سکنا جڑے اس کام دے وچ آ کے مذہب بدل کے جہنم دا بالن پہ بن دین اوے سونا جے پہلے ہی نبی دی شریعت سکھی ہوندی تے کدی یہ نوبت ہی نہ آندی تیرا ایمان بھی قبول رہ جاندا اور حدیث پاک ہے نبی پاک نے فرمایا کہ وقت آئے گا میاں بیوی زنا کریں قیامت دی نشانیاں وچ جدوں اے ساڈے استاد سانو حدیث پڑھائی نا اسا حیران ہو کے پوچھے حضرت میاں بیوی زنا انہاں فرمایا پتر وجہ ہی ہوئی ہے طلاقاں دے کے رکھی ودے اس یا کوئی ایسا کلمہ کفر بخشن پتہ نہیں لگنا نکاح ٹوٹ گیا ہے او اپنے آپ وچ نکاح چن لیکن شرن نکاح ٹوٹ گیا ہے او تاں کر کے ایک قیامت دی نشانیاں وچ وہ سجنوں تاں کر کے شریعت کو مذاق نہ سمجھو یہ پل صراط ہے ہر قدم سنبھل کے جا کہ نہیں ایک قدم تیرے واسطے وبال جان نہ بن جائے عزیزان گرامی ہونا عدم برداشت دا مادہ انہیں بھی کئی گھر برباد کر دیتے ہیں اللہ دے ولیاں دی سیرت پڑھیا کر تینوں پتہ لگ سی کہ برداشت کیویں ہوندی حضرت سیدنا فاروق اعظم 22 لاکھ مربع میل دا حاکم جد نا تو اس وقت دیاں سپر پاوراں کیسر تے کسرا اپنے محلات وچ بیٹھیاں کمدیاں سن اس حضرت عمر دے بارے جدے بارے نبی فرمایا ہے میرا عمر جڑے راہ تو لنگ جاوے شیطان نس جاندا وے شیطان نس جاندا ہے او حضرت عمر نو ایک بندہ ملن آ گیا انہاں دے دور خلافت جدوں بوئے تے اپنے تے اندروں بی بی اونچا اونچا پہ بولے او بندہ حیران ہو گیا بھی یار اے دے نام دا وجکا ایڈا تے گھر وچ آ حالات بی بی اگوں پہ بول دی آپ سن دے پین چپ کر کے انہیں دستک دیتی آپ باہر ایسا کہ جی میرا فلانا کام ہے آپ لکھ کے دے دیتا بھی جا اس گورنر دے طرح کام ہو جیسے ٹورن لگا تے ہٹ پیا دا حضور ایک مسئلہ تے دسو فرمایا کی ہوا ہے اس نے کہا جی میں جو دروازے تے پہنچیا تواڈی بیوی صاحبہ بڑا اونچا اونچا پہ بولدی سی تواڈی تے باہر وجکا نہ تو بندے ڈردے تے ایتھے آپ نے فرمایا جلیا
میرے کپڑے بھی دھوندی، مینوں کھانا پکا کے اگوں رکھ دی، میرے بچیاں دی تربیت پرورش بھی کر دی، تے جے انسان جے اج جو کبڑی گئی ہے تے میرا بھی حق بندا برداشت کر۔ اچھا بولو، اچھا بولو، ساڈا کو بندہ انچ کرے، اللہ میرے موڑ آون دے فتوے ایران مریدی نا تھلے لگا پی خدا دا نام نے اے او کیویں سیانے آدن رنڈی رنڈے پا کٹ لیندی پر اتلے نہیں کٹن دیندے، تباہی تو ہو گئی بھی او باویں برداشت ہو دا کر لویا پر اتلے نہیں کھلوندے، اے اخیر گھر پٹ کے سن۔ عزیزان گرامی، اللہ دے ایک ولی گزریا جنہاں دا نام حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ۔ ایک کون ہے؟ سلطان محمود غزنوی جنہیں سومناتھ دا مندر فتح کیتا ہے، او دا مرشد ہے، او دا تھکے تو نہیں سنو مڑ گل، سلطان محمود غزنوی نا ادا کام ہے اے نا ویس بٹا لیندا ہی تے باہر گلی چ کردا ہی گشت، ایک دن ہن ویس وٹائی پھرے تے ٹریا گیا تے چار ترائے چور بیٹھے کٹھے ہو سوچن پہ بھی لٹیے کن اے ویچ بہ گیا، ایسا کیا میں بھی تواڈا بیلی ہی او ایک بولیا اسا کیا او تیرے کول کی ہنر اسا کیا کتا بھوکے تے میرے کولے ہنر ہے میں تانوں دس دیساں بھی کے پیادا ہے، بندے بڑے بڑے ہنر والے پے۔ اچھا دوے نے پوچھا تیرا اسا کیا مینوں لے جاؤ محل دے قریب میں سونگ کے دس دیساں بھی سونا اس جگہ تے۔ تریہ نے پوچھا تیرا اسا کیا بندہ جنہ مرضی ویس وٹائی ودا ہوئے رات دے ہنیرے سویرے میرے سامنے آیا پہچان لئی سکیڑا۔ ہن پوچھا سلطان نو بھی تو دس تیرا کی ہنر ہے، اسا کیا اللہ دے بندے میرا ہنر پوچھ دیو، بندہ پھائے پہ لگ دو میں داڑھی ہلاواں چا اچھا بولو میں داڑھی ہلاواں چا تے بندہ پھائے لگدا چھوٹا سی، ہن اشارہ تا دے گیا، اشارہ تا دے گیا پر وہ سمجھ نہ سکے۔ اچھا انہاں کہ ہن لٹیے کنوں، سلطان بولے سا کیا سن ہوئے نکیاں نکیاں چوریاں کرن دا آج میرا دل سیدھا بادشاہ نو پئیے، او سا کیا مرواؤں ہے، ایسا کہ میں تواڈے نال اللہ دے بندے ہوں، مڑ بندہ ہاتھ مارے تے ترکڑا مارے، نکی نکی چوری کے ہی کرنی، او دی گلاں تے لگے ٹر پے، ڈرن بھی صحیح پر ٹر پے، اگا ہن گئے تو کتا بھوکیا، انہاں پوچھا تو تا نہ کتا بھوکے تے میں دس دیساں، دس کے بھلا کی پیا دا، کہ دس تا دیواں پر تساں کٹ سو، اگے کیا ہو سکے اے مینوں پیا دا بھی بادشاہ تواڈے نال ودا تسی گھر لٹدے ودے، او نہ کیا ہے کوڑا نہ مراد نہ ودا ایویں چھڈی رکھدا پیڑ بننی بیٹھا ہے تو، انہاں دی منی کوئی نہ گا ٹر پے، اونے سونگ کے دسیا بھی سونا ایتھے پیا نے ماری چھال ٹپے سونا چایا، ہن سلطان نالے تے سلطان آکھن لگا ایتھے لکا دیو ٹویا کھٹ کے، ہجے بادشاہ تو بڑی کھپ پمنی تے مڑ جدوں گل ٹھڈی ہو گئی مڑا بچا لی سویرے ہن جدوں بیٹھا تخت تے پولیس گلی فلانا فلانا چا لیاؤ، ہن راتی بیس وٹائی ودائی دے اپنے پورے بادشاہی والے لباس وچ بیٹھا بیلی، چور آ گئے، انہاں کہا جی چوری نہیں کیتی، ہو سکا مینوں پورا مخبر پڑیا جتھے لکایا نے او جا بھی میں جاننا اتھوں برآمد ہو گیا، بڑے پریشان بھی کیڑے مصیبت نو پھسے، آپ فرمایا انہاں نوں دیو پھانسی، ہن جدوں لے کے ٹری نہ پولیس پر جڑا بیلی آ راتی بندہ ویس وٹائی وتے تے میں سویرے اونوں پہچان لئی ساں، او ہن پیچھے ہٹ ہٹ کے ویکھے، او سلطان پوچھے او کے آنا ہے، اس کہا داڑھی اس لے سے مر گیا سے، اچھا بولو سبحان اللہ، اس کہا داڑھی اس لے سے جس مر گیا سے، سلطان محمود غزنوی دا ہاسا نکل گیا، آپ فرمایا واپس لاؤ بندے کام دن، جڑا بادشاہ ہوندا ہے نا با مانت باپ ہوندا ہے، رعایا نال باپ دا رویہ رکھدا ہے،
آپ نے فرمایا واپس لے آؤ بندے ہنرمند پر مجبوریاں چور چا بنایا ہے آپ انہوں نے کم دیتا اے او سلطان محمود غزنوی ہے جنہیں سومناتھ دا مندر فتح کیتا ہندو آکیا جنہ مرضی سونا چاندی لے لا آپ فرمایا جاؤ برا آج میں بت نہ بننے تے قیامت تک مسلمان آکھن گے سلطان بت فروش سی میں بت فروش نہیں بننا چاہتا ابراہیم دی سنت ادا کے بار کر کے بت شکن بننا چاہتا او دا مرشد اے خواجہ ابو الحسن گل یاد ہے جتے چھڈی ہے اے مڑ آسے پاسے والی گل تاں رلائی دی مڑ تقریر دا سواد بن گئی حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی ولایت دا شہرہ سن کے ایک بندہ انہاں دی زیارت کرن دا شوق لے کے ٹر پیا بڑا سفر کر کے جدوں خواجہ صاحب دے دروازے تے پہنچیا دستک دتی اندروں بی بی پوچھیا کون انہیں آکھیا جی میں خواجہ ابو الحسن نو ملن آیا انہاں دی زیارت دی طرف تے شوق لے کے آیا اگوں بی بی کہن لگی جا ورنگ وگ جاؤ تم بھی ویلا ہے ابو الحسن بھی ویلا بندہ نہ تینوں کوئی کام کار نہ ہونو سارے ویلے متھے لگ گئے دفع ہو جاؤ او بندہ حیران ہو گیا یار عجیب گل دی ولایت دے چرچے دنیا وچ تے گھر وچ حالات بیوی ایڈی زبان دراز ماسا قدر نہیں کردی اپنے خاوند دی او دے دل وچ خیال آیا اے ولی ہو ہی نہیں سکدا جدی گھر وچ قدر ولی کیویں بن سکدا ہے اوتھوں واپس ہونے لگا ایک بندہ مل گیا انہیں آکھیا مسافرہ کون ہے کتھوں آئے انہیں آکھیا یار بڑی دوروں آیا ابو الحسن نو ملن آیا اگو گھر وچے حالات بیوی زبان درازے او تے گل ہی نہیں پئی سندی او شخص کہن لگا او دی بیوی دی گلاں تے نہ جا خواجہ ابو الحسن خرقانی واقعی اللہ دا ولی جنگل ٹر جا بابا لکڑیاں چیر کے بیچ کے مزدوری کر کے رزق حلال کماوندا وے اگر انہوں ملنا چاہنا ہے جنگل ٹر جاؤ جدو بندہ جنگل ول گیا اگو ویکھیا بابا جی شیر دے اوتے لکڑیاں دا جتھا لد کے لگے ہوندے نے حیران ہو گیا اس بابے نے شیر نو قابو کیویں کر لیا ہے ابو الحسن قریب آ کے آکھیا بیلیا میں اس زبان دراز دا بوجھ چکیا ہے جنگل دے جانوراں میرا چک لیا وے جنگل دے جانوراں میرا چالیا میں او دی زبان درازی تے صبر کرنا اچھا بولو اے تو سبق کی ملے آپ صبر صبر دا پھل میٹھا ہونا بندہ کچھ دن رہا واپس ٹر گیا کئی سالاں بعد پھر آیا دروازے تے دستک دیتی اندروں بی بی بولی کون انہیں آکھیا خواجہ ابو الحسن خرقانی نو ملن آیا بی بی کہنے لگی تشریف رکھو پانی پیو کھانا کھاؤ انتظار کرو تھوڑی دیر تک آ جاندے نے حیران ہو گیا کہ دنیا ہی بدل گئی ہے پچھلی باری آیا ستے اے گلے ہن بی بی اچانک نہ بدلی ہوئی بارہ لو بیٹھا نہ جنگل ٹر گیا انہیں سمجھے ادھر ہی ملے گا ویکھیا تے خواجہ صاحب سر تے لکڑیاں دا جتھا لد کے لگے آندے نے کہنے لگا بابا کدھر گئے شیر فرمایا بیلیا او زبان دراز ٹر گئی ہے دنیا چھڈ گئی ہے اے نوی لئی ہے اے اخلاق والی ادب والی جدوں جدا بوجھ میں چکدا سا او بھی چھڈ گئی جانور بھی چھڈ گئے نے جانور بھی چھڈ گئے اور سنو گھر پتہ کدوں برباد ہوندے جدوں کوئی پھپھے کوٹن وڑ جاوے اچھا بولو سبحان اصل اجڑے گھر ویکھ لیا جے 90% عورتاں دی بربادی میں تو ہن کئی پنچایتاں وچ جاننا کیونکہ کئی دوست احباب دے معاملات ہوندے اللہ دا فضل ہے لوگ سدن من بھی لیندے کئی روسیاں ٹرائیاں لیکن جدوں گل کھلار دے نو پچھو کائی نہ کائی بی بی بختا لی کامیاب عورت کا ہاتھ ہوتا ہے پیچھے کس کا کامیاب عورت کا شیطانیت میں کامیاب عورت کا ہاتھ ہوتا ہے ہن ایتھے بھی اللہ دے ولی دی گل سنو اچھا بولو حضرت بشر حافی رحمت اللہ علیہ
حافی انہاں نوں تاں دن ساری زندگی انہاں پیراں جُتی نہیں پئی، شراب دی بٹھی چلاوندے سن۔ ایک دن نشے دی حالت جا رہے نے، بسم اللہ لکھیا کاغذ تے، ٹکڑا زمین تے پیا سی، نظر پئی چکیا چوک کے چومیا، خوشبو لا کے اُتے رکھیا کہ میرے رب دا نام پیراں وچ پیا رلدا ہے۔ فرشتہ خواب وچ آ گیا، انہاں کہ اٹھ بشر حافی، تو رب دے نام نو خوشبو لائی، مالک تیری زندگی نو لا چھوڑی۔ ولی بنیا۔ انہاں دی بیوی انتہا درجے دی اطاعت گزار، شریف، نیک۔ آپ جدو نماز پڑھن جاندے سن تے بوے تے آ کے آکھنا اللہ اکبر، تے بی بی دروازے دے اگلے پاسے کھلوتی ہوندی سی، یا بشر آواز دیندے سن، دروازہ کھول دی سی، آپ اندر جا کے آپ دی جُتی اتارنی، پیر دھوانے، ہاتھ دھوانے، جو گھر وچ مثال ہونا پکا حضرت دے اگوں رکھ دینا۔ ایک دن حضرت بشر حافی نکلے نماز پڑھن، پچھو ایک پھپھے کٹن وڑ گئی۔ آدھا کیا ایڈی تو سونی، اپنے کپڑے دا حال ویکھ، اے فقیر تینوں دتا کی ہے؟ گلاں لائیاں، بی بی گلاں دے عورت دی گلاں تے جلدی لگ جاندی۔ اچھا بول، تاں کر کے ساڈے بزرگ آ دن غیر مرد بھاویں گھر آ جاوے، کیوں؟ غیر اوسی تے تواڈے کول بس ہی تواڈے سامنے عورت کول نہیں بہ سکدا۔ تے بی بی جدوں آنا ہے، بی بی کول بہنا ہے، تو سمجھنا عورت کول بیٹھی، پر اس او لوتی لاونے جڑے مرد نہیں لا سکتے۔ عزیزاں نے گرامی، انہیں جدو گلاں کیتیاں، بی بی گلاں تے لگ گئی۔ بشر حافی رحمت اللہ علیہ نماز پڑھ کے گھر آئے، اگے تے آدھے سن اللہ اکبر، تے دروازہ کھول جاندا سی۔ اج کہہ تھک گئے، دروازہ نہیں کھلیا، دروازہ بھنیا زور نال، مڑ جا اس کھولیا بھی تے یا اندر وڑے، اگے سلام وچ پہل کر دی سی، اج ویکھ کے منہ ہی پراں کر لیا۔ اللہ دا ولی سی، سمجھ گیا میری عورت دے کوئی کن لگ گیا ہے، اسے وقت مصلی چکیا، گھر ڈا کے 2 رکعت نماز نفل پڑھی، ہاتھ چوک کے دعا چ منگی، یا اللہ جنہیں میرا گھر برباد کیتا ہے انہوں انیا کر دے۔ ولی دے منہوں گل نکلی، وہ پھپھے کٹن، گھر بیٹھی انی ہو گئی، حیران ہوئی جدو روشنی گئی، ڈر گئی، پتہ چل گیا ولی دے گھر گئی سا، چواتی لائی سا، او دی صدا ملی ہے، ڈگ دی ڈھیندی بشر حافی دے قدمی لگی، آدھی معاف کر دے، پچھلی زندگی انج دی حرکت نہ کر سا۔ اللہ دے ولی دعا منگی، یا اللہ اے دیاں اکھاں دے دے، میرے علیہ دی پہلیاں سونیاں آتاں دے دے۔ رب ولی دی دعا قبول کی تھی، انہوں اکھاں مل گئیاں، انہوں پہلیاں سونیاں آتاں مل گئیاں۔ اور بی بی نیک ہوئے نا، قسم خدا دی گھر دنیا میں جنت ہے۔ تاں کر کے حضور نے فرمایا عورت نال نکاح 4 قسم تو وجہ تو کیتا جاندہ ہے، بخاری مسلم دے اندر ہے، 4 وجہ تو کیتا جاندہ عورت نال نکاح، حسب یعنی اچھی برادری ویکھ کے، حسب نسب ویکھ کے، او دا مال یعنی امیرت ویکھ کے، حسن خوبصورتی ویکھ کے، فرمایا دین۔ میرے نبی فرمایا تسا پہلے ترے ہی نہ ویکھو، جدو ویکھو دین ویکھو۔ اچھا بولو سبحان، جدو ویکھو دین ویکھو، بد مذہب نہ ہوئے، بے حیا نہ ہوئے، او سناپ نو کی کرنا جڑا گلیاں چ رولدا ودو۔ اچھا حضرت فاطمہ الزہرا نو سلام اللہ تعالی علیہ سارے آکھو، آپ نو خاتون جنت آکھیا جاندہ ہے۔ یہ تو معنی کی خاتون کا معنی ہوتا ہے پردے دار بی بی۔ خاتون جنت آپ کو اس لیے کہا جاتا ہے جنت کی پردے دار بی بی، جیڑی یہ آکھے میرا جنازہ بھی
رات دے ہنیرے چٹھایا جے تاکہ میرے جنازے تے بھی غیر دی نگاہ نہ پوے، او دی گود چاون والا مڑ حسن حسین نہ بنے تے کے بنے۔ حضرت مولا علی نے فرمایا خاتون جنت نو ایو شیء خیر للنساء، فاطمہ عورت واسطے بہتر کیے۔ سیدہ خاتون جنت نے فرمایا علی عورت واسطے بہتر ہے، عورت نہ غیر بندے نو ویکھے نہ غیر بندہ عورت نو ویکھے۔ تاں میں آگیا بی بی دی سیرت پڑھایا کر بیٹی، ہن اے لقب ہے آپ دا، کیوں؟ آپ دی حیا آلہ سی، پردہ آلہ سی، کہاں کر کے ایک ضعیف روایت ہے ضعیف، لیکن فضائل میں ضعیف بھی قبول ہوتی ہے۔ ضعیف روایت ہے جب سیدہ خاتون جنت پل صراط سے گزریں گی تو ہاتھ سے ندا آئے گی، تمام اہل محشر اپنی نظریں جھکا لو، مصطفیٰ کی بیٹی پل صراط سے گزر رہی ہے۔ 70,000 حوراں دے جھرمٹ وچ بجلی دی تیزی دی مانت آپ پل صراط تو گزر جائیں گے۔ خاتون جنت دا سایہ اس سے بی بی نو ملنا ہے جن حسین دی ماں دے نقشے قدم تے چلنا۔ عزیزان گرامی، حضرت بشر آفی نے دعا منگی، یا اللہ میرے علی دیاں سونیاں آتاں دے دے، یہ دیاں اکھاں دے دے۔ رب دعا قبول کیتی، انہوں اکھاں ملیاں، انہوں پہلیاں آتاں مل گئیاں۔ اللہ دا ایک ولی گزریا جنہاں دا نام بابا شجاع ہے، وقت دے بادشاہ نے انہاں وال پیغام بھیجیا کہ تسی اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو۔ وہ اگو اللہ دا فقیر سی، فرمایا میں فقیراں، داماد بھی فقیر ہی لباں گا، مینوں بادشاہی نہیں چاہیے۔ اساں تے نکاح کرن تو پہلے ویکھنا ہوندا کوٹھی ہے، گڈی ہے، 5 تولے سونا۔ میں کہے بھی ٹھیک ہے بھی 5 تولے سونا پاؤ تاکہ اے ادھارا چاہ کے پاوے تو ساری زندگی لیندہ مر جائے۔ سانو رسمہ لے دے بے گئی، کیا نبی پاک نے شرطیں رکھیاں سن؟ جدو حضرت صدیق اکبر نے مولا علی نو مشورہ دیتا نا کہ حضرت خاتون جنت دا رشتہ منگو حضور تو، اے مشورہ دینے والا صدیق اکبر ہے۔ اچھا بولو سبحان اللہ۔ ہاں جی، شیعوں کی کتاب کشف الغمہ میرے بیگ میں ہے، اس میں لکھا ہے ہن جی صدیق دا دل چلی دے بارے ماسا کو کھوٹ ہوندا تے مشورے دینے سن۔ کیوں جی؟ اگلی گل سن، جدو رشتہ طے ہو گیا ہے، کشف الغمہ اور بہار الانوار میں لکھا ہے کہ نبی پاک نے صدیق اکبر کو بلایا، ساتھ بلال کو بلایا، پیسے صدیق کو دیے، بلال کو، سلمان فارسی کو، فرمایا صدیق ان کے ساتھ جا، اور ان سے کہا جو صدیق کہے اس کے مشورے سے میری بیٹی کا جہیز سامان خریدو۔ اور ایمان نال تساں دسو جٹ براؤ، اپنی بچی دا اساں جہیز خریدن واسطے با اعتماد بندے نو آنے یا جند تے اعتماد نہ ہوئے انہوں آنے؟ تے نبی صدیق نو کہہ رہے ہیں، اچھا بولو، نبی صدیق سے کہہ رہا ہے خاتون جنت کا جہیز کا جو مختصر سامان تھا وہ بھی صدیق اکبر نے خریدا۔ جب نکاح ہوا گواہ ابو بکر تے عمر بنے، گواہ ابو بکر تے عمر بنے۔ اصول کافی ان کی سب سے بڑی کتاب ہے، جس طرح ہماری بخاری ہے، اس میں واضح لکھا ہے حضرت امام حسین کی بیوی شہر بانو
حضرت فاروق اعظم نے دی تھی حسین پاک کے عقد میں، جس سے امام زین العابدین پیدا ہوئے۔ میں کہا سیدو تواڈا تے حق ہی نہیں بندا فاروق اعظم نال بے ادبی کرنا، تواڈی تے دادی دا نکاح پڑھاون والا فاروق اعظم ہے۔ توجہ ہے جی؟ عزیزان گرامی، گدا چند برتن، اور مولا علی سے فرمایا تمہارے پاس کچھ ہے؟ عرض کی تھی حضور ایک تلوار ایک زرہ ہے۔ حضرت حضور نے فرمایا تلوار مردوں کا گہنا ہے، اسے رکھ لے۔ زرہ کہتے تھے اس لباس کو لوہے کا جو جسم پر پہنا جاتا تھا دوران جنگ۔ فرمایا اسے بیچا، جو پیسہ ملے گا تیری شادی پہ خرچ کروں گا۔ کشف الغمہ میں علامہ اربلی نے لکھا، ایران کی چھپی عربی میں میرے پاس موجود ہے، اس میں لکھا ہے جب حضرت علی مدینے کے بازار میں زرہ بیچ رہے تھے، حضرت عثمان غنی آ گئے۔ فرمایا علی کیوں بیچ رہے ہو؟ عرض کی میں نے شادی کا خرچ ادا کرنا ہے۔ حضرت عثمان نے یہ نہیں کہا زرہ کتنے کی ہے، فرمایا علی یہ بتا تیری شادی پہ خرچ کتنا ہوگا۔ شادی تے خرچہ کنا ہو سی، انہاں دسیا پیسے دیتے تے زرہ لے لئی، لے کے تے حضور دی بارگاہ چلے گئے۔ عرض کیتی سونیا علی نو ایویں تاں نہیں دیتا کہ علی بڑا اچھا بندہ ہے، انہیں لینا نہیں سی، ایویں لینے نہیں سن، میں زرہ خریدی ہے، پیسے دے چھوڑن، ہن میں تواڈی وساطت نال اے زرہ پاک علی نو شادی دا تحفہ دینا، کیوں مردن جنگاں میں جانا ہوندا ہے، میرے والوں اے تحفہ دے دیو۔ اگر توڑے مولوی نہ لکھیا ہوئے جا چشتی اس دورے جتھے 500 روپیے کلو ڈالڈا گھیو ہوئے تے کوئی 5 روپیے نہ دے وے، چشتی 5 لاکھ دا انعام دا اعلان کر کے جا رہے ہیں۔ تو رہندی دنیا تک جدوں تک میرا ساہ ہے، جدوں دل کرے میرے کول آ جاویں، تیری کتاب نہ ہوئے، لکھن والا مولوی تیرا نہ ہوئے، چھپن والا ملک تیرا نہ ہوئے، 5 لاکھ لے لئی دے لے دے ساں، جے مولوی بھی تواڈا، ملک بھی تواڈا، کتاب بھی تواڈی، تے شان حضرت عثمان دی ہوئے، مڑ اتنا آکھاں گا بندے دا پتر بن، نبی دے یاراں دا غلام بن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جدو حضور نے وہ تحفہ لے کے مولا علی نو دیتا ہے، کشف الغمہ کے الفاظ ہیں، حضور نے فرمایا علی عثمان پہ راضی ہو؟ حضرت علی عرض کیتی سونیا دعا عثمان دے حق تو چکر آمین علی آکھ دیندا ہے۔ حضور نے عرض کی یا اللہ میں عثمان پر راضی، میرا علی عثمان پر راضی، مولا تو بھی راضی ہو جا۔ جبرائیل آیا، پیغام دیا، سلام دیا، عرض کی حضور جس پر آپ راضی علی راضی، خدا فرماتا ہے میں بھی راضی۔ ہن میرے گل تے توجہ کری، جس عثمان تے امام الانبیاء بھی راضی، مولا علی بھی راضی ہوئے، وحدہ لا شریک بھی راضی ہوئے، تے جے بھنگ پیمن والا ناراض ہو بھی جاوے تے حضرت عثمان دا ککھ نہیں جانا۔ توجہ ہے، انہاں دا ککھ نہیں جانا، اے دا رانا ککھ نہیں، اے دا رانا اور ریا بھی نہیں۔ جے انہاں دے بارے تفصیل سننی ہوئے تو نیٹ تے میرا نام لکھو، اللہ دے فضل نال او کیل ٹھوکن بابے فرید دا صدقہ، کہوں مینوں فیض پاک پتنوں ہوندا ہے۔ میں نہ عرب کی کھجوروں پر پلتا ہوں، نہ ایران کے چندے پر، میرا لنگر تو غوث کا لنگر ہے۔ کسے نو سعودیہ دا سہارا ہے، کسے نو ایران دا سہارا ہے، سانو مدینے والے دا سہارا ہے۔ تاں کر کے میرے آلہ دے فرماندے نے سب سے آلہ او اولا، اچھا بولو، سب سے آلہ او اولا، ہمارا نبی سب سے بالا او آلہ، ہمارا نبی خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ،
ہمارا نبی کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ عزیزانے گرامی، جڑے محبوب دے لنگر تے پل دے ہون او گل ویجے دا کھائیے او دا ہی گائیے، کھاواں سنیاں دا تے گاواں ایران دا کسے منافق بندے دا کم ہے، کھاواں سنیاں دا تے گاواں خارجیاں دا اے بھی منافق بندے دا کم نہیں، جدو کھاندا سنیاں کولوں آ جھنڈے بھی انہاں دے مذہب دے گڈاں گا۔ ایک مولوی اگلے دے دین بدلی وتے تے میں کہو تو کیا کیتا، مینوں کہ سنیاں دتا کی، میں کہا تیرے پیو کول سائیکل بھی کوئی نہ آئی تو کار لئی ونا ہے سنیاں ہی دتی، توجہ ہے اے سنیاں ہی دتی، میں کہا تینوں محلے وچ کوئی نہ آئی جاندا، آج پورے پاکستان ہے تیرا نا ہے تے سنیاں ہی تینوں عزت دتی، تے تو ایڈا احسان فراموش ہے بھی ہجے سارا کچھ نگیر کے پیا نہ مینوں سنیاں دتا کی، آئی ہو جے بندے واسطے ہونا تو ڈنڈا تے بغیر تیل تو بہرحال میں تے اکو عقیدہ ہے، میں منگتا طیبہ دے والی دا، مینوں قطعاً ناکامی نہیں ہوندی، آ خوشامد دنیا داراں دی میتھوں صبح تے شامی نہیں ہوندی، میں کھاواں اپنے آقا دا ونج گاواں جا کے غیراں دا، اس منہ تے مٹی آونی ہے میتھوں نمک حرامی نہیں۔ حضرت بابا شجاع کہنے لگا بادشاہ وا مینوں تے فقیر جوائی چاہیدا ہے، مسجد ٹر گئے، ایک نوجوان کپڑیاں نو ٹاکیاں لگیاں، مسجد دے کونے تے بیٹھا تسبیح ذکر اذکار پیا کردا ہے، نماز دا ٹائم ہوئے جماعت نال پڑھ کے پھر اپنے نکرے لگ جاندا ہے، سارا دن انہوں ویکھیا او اللہ دا ذکر اذکار وچ مشغول رہیا ہے، بابا جی قریب ٹر گئے، فرمایا بیلیا کتھوں آئے؟ عرض کیتی حضور درویشاں دے کوئی ٹکانے نہیں ہوندے، کبھی اس کے در کبھی اس کے در، کبھی در بدر، غم عاشقی تیرا شکریہ میں کہاں کہاں سے گزر گیا، کبھی اس کے در کبھی اس کے در، کبھی در بدر، غم عاشقی تیرا شکریہ میں کہاں کہاں سے گزر گیا، کہنے لگا حضور درویشاں دے کوئی ٹکانے نہیں ہوندے، آپ فرمایا بیلیا شادی کرنا چاہنے؟ انہیں آکھیا حضور غریب ہاں مینوں کون رشتہ دے گا، فرمایا تو رشتے نو چھڈ اے دس کرنا چاہنا ہے کہ نہیں، انہیں آکھیا سونیا جی شریعت نبی دی مطابق لب گیا تے کر لواں گا، فرمایا اٹھ پترا میں تینوں اپنی بیٹی دا نکاح دینا، اپنی بچی دا نکاح دینا، گھر لے گئے نکاح کر کے بچی ٹور دیتی، اپنی کلی وچ لے کے آیا، عشاء دی نماز پڑھی، پانی دا پیالہ ادھی روٹی لے کے بیوی کو آ گیا، کہنے لگا بختاں لیا میرے کول تے ہوئی، بی بی شکوا نہیں کیتا، شکایت نہیں کیتی، اللہ دا نام لے کے اس ادھی وچوں ادھی آپ کھادی، ادھی او دے خاوند کھادی، پانی نال کھا کے اللہ دا شکر ادا کیتا۔ آ بیبیو اس بی بی نو بھی پڑھ لو، ہن تے اللہ دے ساری زندگی گوشت کھواؤ، جدوں کبڑی جاوے آدھی جدوں دی تیرے گھر آئیاں دال تو علاوہ لبئی ککھ نہیں، ناراض تو نہیں ہوئے، دال تو علاوہ لبئی
کھ نہیں اور شکوے شکایت نہ کریا کر جڑی بی بی اپنے خاوند نو بھنڈے اللہ تے رسول دی لعنت دی حقدار بن جاندی ہے جڑی شکر کر کے خاوند دی عزت تے پہرا دے وے او جنت دی حقدار بن جاندی ہے عزیزان گرامی بی بی ادھی روٹی کھا کے اللہ دا شکر ادا کیتا صبح اٹھے تہجد پڑھی نماز فجر ادا کیتی دونوں میاں بیوی نے فجر دی نماز ادا کرن تو بعد خاوند پھر ادھی روٹی تے پانی دا پیالہ لے کے آ گیا کہن لگا کھا لا کو بی بی بولی کہن لگی راتی ادھی روٹی سی ہن کدھروں آئی ہے خاوند کہن لگا راتی روٹی پوری سی ادھی رکھ آیا سا ادھی لے آیا سا ادھی سویرے کھا لواں گے بی بی بول پئی ادھی یہ پتہ نہیں میرے باپ نے کس نا شکرے بندے نال بے یقینے بندے نال میری شادی کر دیتی ہے اور جس بندے نو رب تے ایڈا یقین نہیں جڑا رب سویرے زندگی دے وے گا اور روٹی بھی اچھا بولو بی بی دا یقین وے خامد ادھی روٹی رکھ آیا تے ادھی سویرے لے آیا وہ دا کہا تینوں رب تے یقین نہیں سی جڑے رب سانو ہن زندگی دتی اور روٹی دی اچھا بولو میرے نبی فرمایا رزق دے معاملے چ اللہ دی ذات تے انج یقین رکھو جی میں پرندے رکھ دے بھوکے پیٹ جاندن بھر کے واپس آ جاندن کدی کھوتا سوچ کے نہیں سوندا بھی سویرے کتھوں کھاواں گا جدے منہ کردا لب جاندا لبدی کہ نہیں جیڑا رب پتھر چ کیڑے نو رزق دیندا او تینوں مینوں نہ دسی تاں کر کے مینوں اگلے دن فون آیا اس ربیع الاول مولوی صاحب تقریر دا ٹائم میں کہ لے لو جی کنے پیسے لے سو میں کہ میں کٹا کہ جو کہ مطلب میں کہ ریٹ کٹیاں دے لگ دے اچھا ریٹ کٹیاں دے لگ دے وچھیاں دے لگ دے کھوتیاں دے لگ دے بندیاں دے ریٹ نالے میں کہ دین دا مول دے کی سکنا ہے دس جیڑا مولوی مکا کے آوی نا فتاوی رضویہ جلد نمبر 24 امام احمد رضا بریلوی دا فتوی فرمایا جیڑا مکا کے آوے او دی تقریر سننی حرام تقریر سننی حرام جنہ تو لے سو انہاں نو واپس کرے نہیں چیتا تے انہاں دے لو خیرات کرے آپ نہ کھا سکدا کھاسی تے حرام کھاسی ہن جڑے ملاں دے ڈھڈ وچ حرام پیا وڑدا ہوے او دی تقریر دا اثر کی رہنا ایمان اور سنو 15 سال ہو گئے اس نا چیز نو ممبر دی دنیا تے پورا پنجاب پھری بیٹھا کئی واری کرایہ بھی ڈرائیور نو جیب وچ ہن تے رب اپنی دے چھڈی او کئی واری کرایہ بھی جیب وچ دے چھڑدا اج تک نہیں مکائے تے جیڑے مکیندن انہاں دے نالوں چنگا پیا کھانا اچھا بولو میرا یقین ہے جیڑا رب کتے نو رزق دیندا ہے میں تے او دے محبوب دا نوکر ہاں مینوں نہ دیسی اپنی خوشی نال تے بھاویں کوئی جو مرضی چ دے لیکن چشتی کدی زبان نال نہیں آکھیا اینے چ دیو کیوں میں تیرے تو لینا ہی نہیں چاہندا مینوں رب دیسی بندے دا دتا بندہ رجدا تے رب دا دتا بندہ بھوکا نہیں مردا تے نہیں جیڑے مولوی مکیندے انہاں دے گھراں وچ ویکھو کوئی ہارٹ دا مریض ہے کوئی شوگر دا ہی ٹبر بیمار آپ بیمار ایدو امد جاندے تے ایدو اچھا بولو جیڑے نبی دے دین تے سودا کردے ہون مینوں ایمان نال دسو ککڑاں دے عاشق نہیں او اللہ دے بندے او ایڈا جتھے بیٹھ جاون نا ککڑ دی گل کو رات گھما دیندے او بندے آدھے یار چانڈ چھاڑا یار میرے ککڑ دی ایک تا سن لا
اچھا جیڑا دنیا دے کوکڑاں دا عاشق ہوے او تے فری سناوے تے دھکے نہ اے رسول دے عشق دا دعویٰ کردا تے حضور دا نام پیسے تو بغیر لاکھ دی لعنت ہے اچھا بولو جیڑا کتا نبی دے نام نو پیسے تو علاوہ لینا گوارا نہیں کردا ایسے مولوی تے لاکھ لعنت ہے او نبی دے دین دا عالم نہیں ہو سکدا کاروباری گویا سوداگر او دی زبانی جو نکلن والا لفظ اثر نہ کرسی تقریر او دی اثر کر دی جدا تقوی بندیاں تے نہیں رب دی ذات تے ہوئے جدا بندیاں دی جیب تے نہیں اللہ دی رحمت تے نظر رکھدا ہوئے ساڈا حالات تے بابے ہوئے بن گیا ہے ختم ہے تقریر کردے پہ ہوئی نہیں ماننا بندہ جیب وچ ٹائم ویکھ کے موبائل کڈے 350 دی روپیہ دا دے ہن جدوں حالات ہوے 10 روپیہ تے نظر ہوے اودوں تباہی ہونی وہ ٹائم پہ ویدا ہے اینو اپنی پے گئی اروتی جان دیو میرا ایک بیلی آئی اتوں دا ایس ایچ او او دا پیو فوت ہو گیا تو اس مینوں بھی سدیا جا خصوصی تقریر تساں کرنی میں اتنے گیا تو ساری بات میاں ایس ایچ او دا پیو مریا ہوئے تو مولوی پیچھا رہ جاؤ مولویاں دا پورا ٹبر ہن اینڈ تے خطاب میرا سی میں بھی بیٹھا او جیڑا مولوی آوے نا ماشاءاللہ چودھری صاحب دا باپا جی بڑے نیک بندے سیدھے جنت میں حیران ہو گیا بھی انہاں نوں جبرائیل دس گیا ہے بھی ایڈی پکی جنت ونڈی اوندن آج میں نات خان تیرے آدن ہاتھ کھڑے کرو جائے مدینے جانا ہے خدا دا نانے والا آ جاؤ ہن کئی تا انج ہاتھو ٹپے ودن اگلے دیکھ نات خان پیا کے جڑا اس محفل وچ ہاتھ چاوے اونوں اج نبی دا دیدار ہو جائے میں یہ گل کائیں نہیں کرنی کیونکہ مینوں اجے آپ نہیں ہویا میں تانوں کیوں کرے نبی دا دیدار کرن واسطے محفل وچ ہاتھ نہیں جانے پیندے پیر مہر علی شاہ وانگو نبی دی محبت پیدا کرنی پیندی مڑ آکھن دی لوڑ نہیں پندی صرف اثر دیاں غیر موقدہ چار سنتا روئے تے سونا آپ ہی آ جاندہ ہے مہر علی تیرے تو امید نہیں میری سنتا چھڑ دے وے تے مڑ کسے پوچھے حضور کی ہو جائے فرمایا مکھ چنگ بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہن مد بھریاں کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جا رہی ایویں ایڈے ایڈے دعوے کرنے پلے نہیں دھیلا تے کر دی میلا میلا بھی تہاڈا عشق تا ایتھوں تساں لانا ہے تے نہ نماز دی یاد رانی نہ روزے دی بلکہ میں پورے مینوں لے گیا ایک مولوی میرا بیلی سی تانوں شغل دی گل سنا اس میرے کول گڈی میں نویں لئی تو سکا یار میری تقریر ہے تے اج میرے نال وگ جا روز خطیب بن کے جانا ہے میں پگڑی لائی چا تے ٹوپی رکھ ڈرائیور جو بننا میں اگر جب پگڑی رکھی تو نگنا بھی تورے والا تے اس تو ڈھیر مولوی ہونا ہے میں ٹوپی رکھی تے ٹوٹی جی جُتی پائی تے گڈی چ بیٹھ گیا میں کہ مولوی صاحب یارا مگر سائے کچھ کرنا پونا میں انہوں لے کے پورے وگ گیا انہاں مینوں میں انہاں آکھیا میں کہ مینوں تقریر تہاڈی کائی نہیں سننی مینوں تو سمجھ دیو تو تسی کر لو او ہن اوتے گیا میں چونکہ میرا تے بیلی ہے مینوں پتہ ہی کی ہو جی کریندا ہے میں اوتھے میں کہ مڑ اوتھے بول پونا میں تے ایویں رولا بن سی تے بہتر مڑا سی آدا بھی نال تے او تجاڑی میری چپٹی سی میں اوتھے اندر سہ رہا ہن او جدوں فارغ ہو گئے روٹی شوٹی کھا کے گڈی چ بیٹھے تے او وچ ترا نات خان اس علاقے دے انہاں کہ جی تو 20 کلومیٹر دے شہر تے سانوں اوتھے لا دے ٹپنا تو تھوں میں کہ بہ جاؤ پچھلی سیٹ خالی کیڑا میرے سیر تے بنن او ہن بہ گئے تے ہن گلاں شروع قسم خدا دی منبر تے بیٹھا جھوٹ بولنا تے رب کلمہ نصیب انہوں میں تینوں عشق دسن لگا انہاں دا انہوں نے گلاں شروع کر دیتی ہن ایک دو پہ شاہ جی کہ ہاں آ یار جڑا اگلے دے سیالہ دے خل کائی ککھ نان بندے کو چگا لان میں حیران بھی کی ہویا بھی نبی دی محفل ہے یہ پیا دن بندے چگا لان میں آگیا خیر ہے بندے کی گل تو لترا نال کٹ دیں نہیں جی ڈرائیور صاحب مینوں ڈرائیور نہیں سمجھو او جڑا مولوی ہے او ڈرے بھی یہ بلائی شروع ہوئی بیٹھیاں تے دا انہاں نوں پتہ نہیں اے لیسی توا
وہ ہوں جو ڈرے تے بولے بھی نہ بھی یہ ڈرائیور صاحب وہ نہ تا کھاپ گئے پڑھ پڑھ کے بھئی دا بھی دا بھی دا بھی دا بھی دعا بولے ہو سکا تو ہی پہ گال کرنا اگلے تے میں گیا ہوں اتنے وہ ہوتا کو بندے سیرے دی جھوٹا نہیں میں آج ہاتھ بننے گڈی روکی میں گھٹھا لگوئے اگر کیوں میں کہا کمینیاں ہو نبی دے ذکر دی محفل ہوئے اوتھے تے حدیثاں میں چاہندہ اللہ دے فرشتے آ جاندے کتے ہو تو سردار روپیے مگر مسلمانہ دی عزت نفس دے بھی حملہ پہ کر دے ہو اور جنہ حضور دے دین دے محفل نو سجایا انہاں دی بھی غیبت تے چغلی پہ کر دے ہو تو سا دلے تے ہو سکدے ہو نبی دے دیوانے نہیں ہو سکدے دیوانہ نبی دا ویکھنا تے بلال ویکھو پتھر کھا کے بھی محمد دیاں نعتاں پڑھدا رہے ہیں میں لا دیتے میں نے کہا تواڈے رنگے منوس بیٹھے ہون میں تے کسے ٹرک وچ وجسا او سل انہاں نوں سور لگی او سل مولوی دسے او کہ عثمان چشتی نوں جاندے او کمالیے الگ او دی اوئے آئی او سل سور لگی انہیں کیونکہ میں پچھنینا پگڑی دوں اونج میں ودا ہوں نا اگلے دن میں کو ودا ہونا ایتھے حضور تو سانو اپنی عزت نال نہیں اچھا ستویں کٹھویں واری تو تیرے چاکے چی آیا میں جتنے بندے بیٹھن سدن والے ایک دے دسن بھی چشتی آ کے وہی نے پیسے لے اللہ دے فضل نال میں تیرے تو نہیں منگنے مینوں رب دے سی گلاں کر کے جیسا ہے تیری قبر تک تیرے کام ہو سن اور جڑے 50 ہزار لیندے نا میاں بیوی دے حقوق اتے انہاں وی تقریر نہ کیتی تو بابا شجاع دی او بیٹی او دا یقین ویکھ انہیں آکھیا تو تے بندہ ہی بے یقین ہے جیڑا رب سانو زندگی دیتی ہے او سویرے روزی بھی ہن ایمان نال دس ولی دی دھی ہوے اگوں مڑ یقین بھی تے ایویں ہی ہونا سی تے خاوند بھی نیک تے مڑ انج دے پاک جوڑے رلن تے اللہ پتر بھی ولی عطا فرمائے تو عزیزان گرامی جدوں دوویں گھر اپنے اپنے حق دائرہ کار وچ رہ کے ادا کرسن خامند بیوی دے حقوق ادا کرے بیوی خامند دے حقوق ادا کرے خامند دے بیوی دا حق کی ہے خامند دا او دی اجازت تو بغیر باہر اچھا بول باہر نہ جاوے اگلی گل جدوں خرچہ خامند تے فرض ہے ساڈے وچ ایک رسم چلدی عورت فوت ہو جاوے کفن لے کے تے نانکے بھجے ودے ہوندے پیکے او اولاد دے نانکے ہی ہوئے اے حق خامند ہے ساری زندگی وہ سبیندہ رہا تے 1000 دا کفن دے کے غریب دا مکاللہ کرن آ گئے کوئی یہ شریعت کس کی اجازت نہیں دیتی جس پر خرچہ فرض تھا اگر وہ زندہ ہے خامن وہ دے اگر وہ نہیں ہے تو بیٹے دے توجہ ہے بیٹے نہ ہومن سسر زندہ تے او دے وے اگر یہ سارے نہ ہومن تے پھر پیک کے دے وے پٹھے نہ چلو نبی دی شریعت سمجھو تو گھر کو نبی کی شریعت کے مطابق اگر چلاؤ گے تو دنیا میں بھی کامیابی آخرت میں بھی کامیابی لو جی سونے او میں وروتی علی گل پوری کر لوں میں نو او پریشان بھی جیڑا مولوی امدہ جنت دتی ہوندا ہے میں اتو تقریر تے بیٹھا تے میں نے کول مڑ ہاں ہی ہو جائے بندے ناراض بھی ہو جاندے اپنے بھی ہیں خفا مجھ سے بیگانے بھی نہ خوش علامہ اقبال آتا ہے اپنے بھی رس سے بدن تے بیگانے تے گئی ناراض ہیں اپنے بھی ہیں خفا مجھ سے بیگانے بھی نہ خوش کہ میں زہر ہلاہل کو کبھی کہہ نہ سکا کن کہ میں نو آدن زہر نو چینی آکتے میں زہر نو چینی کی میں آکا چینی ہے زہر ہے اور میں اتو تقریر تے بیٹھا میں آکا چودھری صاحب آکے جی میں کہا معذرت نال مولوی غریب ہے میں اینا مولویاں دی گال تے نہ لگی تے ابے دا چارہ کر اینا تے نہ رہے ابے اوراں دا چارہ کرے اے نہیں تیری خوشامد تو جنتی آکھی ہم نے اگو ایسا چودی سنو میں او اٹھیا میرے تو پیسہ ساتھ گیا تھا تسی کھول کے تقریر کرو جی انہاں نو چھڈو ابا تے میرا ہی انہاں نو ڈھیر میں جاننا
توجہ ہے میں آگا لانتیاں کچھ آمد بھی کیتی تے پلے بھی کاکھ نہیں اے ٹی سی سانو لے دے کے بہ گئی جدو اساں ڈرانا ہی چھڑ دیتا بندے تے جنت سستی تے جی امام غزالی فرماندے ہیں جتھے مولوی سستی جنت وندا ہوے نا اوتے شیطان دی لوڑ کائی اللہ دا خوف بھی رکھو رب دی رحمت تے امید بھی رکھو دو میں چیزاں رکھو دعا کرو اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے لو جی آئے تھے فقیرانہ صدا کر چلے صدا